سادے نبی دا جگ تے کردار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال رب سایہ نہیں بنایا رب سایہ نہیں بنایا جو دلدار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال دشمن بھی نال سائیں دے کر کے کلام آکھے دشمن بھی نال سائیں دے کر کے کلام آکھے پہلے پڑھا جو کلمہ پہلے پڑھا تو کلمہ جو گفتار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال جنہ تھاواں تے نبی سائیں ہن قدم پاک لائے جنہ تھاواں تے نبی سائیں ہن قدم پاک لائے تگلیاں بے مثال تگلیاں بے مثال بازار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال قرآن سارا جہدی صفت و ثنا بڑھایا قرآن سارا جہدی صفت و ثنا بڑھایا رب آکھدا ہے لوگو رب آکھدا ہے لوگو میرا یار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال دنیا دے تاجور وے میرے سائیں دے در تے پندے دنیا دے تاجور وے میرے سائیں دے در تے پندے ساجد سادے نبی دا ساجد سادے نبی دا دربار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال رب سایہ نہیں بنایا رب سایہ نہیں بنایا دلدار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال سادے نبی دا جگ تے کردار بے مثال جناب حافظ محمد سکلین بڑا سونا کلام پیش کرنے پر بلا تاخیر میں ناطلے پاس سے ورن اسلام مصطفیٰ جناب محمد بلال قادری صاحب سے درمیان موجود